پہاڑ کہتے ہیں نادے علی علی، مولا مشکل حل کرو مشکل کشا علی، شاہ مردوں شیر یزدان قوت پروردگار، لا فتح لا علی لا سیف اللہ ذوالفقار، شمع شتاب کر دے سمومن کے چان کا، پروردگار واسطہ خون حسین کا، بسم اللہ الرحمن الرحیم، خدا بندے اکبر دے پروردگار، قادر دی قدرت بے شمار، جدوں پیدا کی تو سی عبدالدل کا سوار، تنہا بلایا لولا کارماؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، پیدا امام علی شاہ جلیر، چڑھ طلب کرتا ہے اللہ کا شیر، کتا کفاراں کو لیندہ ہے گیر، اللہ بلایا علی لا فتح، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، روجھا امام مولا پاک حسن وے آدم وسے سب دے من، مدد 12 تے 5 اللہ بیماراں کو دے وے شفا، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، سیدھا امام حسین شہید جنت دی کر کے دیسی رشید، صدقہ 5 تے 12 دا چنگا نصیب، صدقہ علی اکبر دا، صدقہ علی اصغر دا، میرا کریم اللہ کل مومن مسلمان دے دکھ مٹاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، چوتھا امام زین العابدین تھی لوگ سے مریم صاحب یقین، ملائک پھلکتے کرے نفرین، جنا ٹوری مولا مہاراں کشاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، پنجواں محمد باقر امام سے کو سولہ صبح اور شام، قیدہ نبھاون تے قیدہ چھڑاون مولا تیرا ہے کام، ہر نیندہ بچہ کرایو ریاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، چھواں امام جعفر صادق رب دا پیارا دینی رسولی بجایو نگارا، میں منگا دعائیں بے کس وچارا، منگیا مرادا لما جھولی پاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، ستواں امام علی موسیٰ کاظم، اللہ بنایا تے کو ملازم، بندہ 5 تے 12 دا خادم، تیرے شان چاہیے یاؤ تے نما، پردہ جواب شمد و دعا، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، 8واں امام مولا للا تو منگا دعائیں ذرا ڈھل نلا تو، ساڑھے وزے دعا ماں خدا تو رو دے قیامت کرے گا ریاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، 9واں امام علی تکیے ضرور، عرض کردہ خدمت تدور، اللہ بنایا الہی نور، لکھے مولا دے کونسر پلاؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، 10واں امام علی نکی کو تھو، تیرا در مریم نہیں کوئی تھوڑ، سوا 5 تے 12 دے نہیں کوئی اور، کرے پاسے جامع پاک مولا پاسا دساؤ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، 11واں امام علی حسن عصریو بھی پڑھ سناواں، سخیاں دے دار چکی میں خالی جاواں، سارے مقصد دل دے پورے کراواں، پاک محمد مصطفیٰ پاک علی مرتضیٰ، پاک بی بی فاطمہ زہرا صلوات اللہ سلام اللہ بنت رسول اللہ، پاک مولا امام حسن علیہ السلام، ابن علی علیہ السلام، حسین علیہ السلام، ابن علی علیہ السلام، مولا عباس علمدار علیہ السلام، ابن علی علیہ السلام، 12 امام 14 معصومین علیہ السلام، تورا پاک در شہنشاہ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، 12واں امام ہادی و مہدی فل دمان، پاک نبی تے آیا پاک ناتے قرآن، چودے جکلتے پہ منگ دے امان، میرا اللہ کریم ہے 12 امام علیہ صدقہ، میرا اللہ کریم ہے کر کرم دی نگاہ، رحیم ہے میرا اللہ 14 معصومین علیہ السلام دے صدقہ کر رحم دی نگاہ، تیدار تے آیا میں بے کس گدا، ہر کار مشکل پاک مولا مشکل کشاؤ، جنگل پہاڑ کہتے ہیں سب نادے علی علی، مولا مشکل حل کرو مشکل کشاؤ علی، شاہ مردوں شیر یزدان قوت پروردگار، اللہ فتح لا علی لا سیف اللہ ذوالفقار، شمع شتاب کر دے سمومن کے چان کا، پروردگار واسطہ خون حسین کا، اللہم صلی علی محمد و آل محمد۔